بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ 7 اکتوبر، پاکستان دے وچ منگل دی سویر تے اج دے پنجابی وی لاگ چ چڑھدے تے لہندے پنجاب دے سجناں تے متراں، بھیناں تے بھراواں، ماواں تے بزرگاں نوں جی آیاں نوں۔ سب توں پہلی گل تے کاؤنٹ ڈاؤن ہے، 53 ڈیز، 53 دن رہ گئے نیں فیلڈ مارشل عاصم منیر صاحب دی ریٹائرمنٹ تے پاکستان چ نویں آرمی چیف دے آؤن چ۔ ایہہ اوہناں دی دوجی ریٹائرمنٹ ہے۔ ظاہر ہے اک واری پہلے ریٹائر ہو کے تے ایس ویلے ایکسٹینشن تے اوہ چل رہے نیں۔ دوجے پاسے جیہڑے ساڈے ڈی جی I S I صاحب نیں، اوہ وی کل دے ریٹائر ہو گئے نیں، ہن اوہ وی ایکسٹینشن تے چل رہے نیں۔ تے ہن ویکھنے آں ایہہ معاملات کیہڑے پاسے نوں جاندے نیں۔ لیکن دوجے پاسے جیہڑی خبر ہے، اوہدے اک نواں گھڑمس مچ گیا ہے۔ اوہ اک تے خواجہ آصف صاحب نے نواں گھڑمس مچایا ہے، نواز شریف صاحب دی دل دی سرجری۔ اوہناں آکھیا بھئی اوہناں the heart surgery ہو گئی ہے نواز شریف صاحب دی۔ اوہ تے گل کراں گے بعد چ، لیکن پہلاں ایہہ ذرا جیہڑا گھڑمس پنجاب تے سندھ والیاں دا پیا ہے، ایہدے پاسے تے ذرا سوچ لئیے۔ خبر ایہہ آئی ہے کہ محسن نقوی صاحب نوں سد لیا گیا ہے صدر زرداری صاحب ولوں کراچی۔ اوہناں آکھیا بھئی کراچی آؤ۔ تہانوں ایہہ وی پتہ ہے کہ پہلاں صدر صاحب جیہڑے 10-15 دن چائنا رہے نیں، پاکستان چ سیلاب آئے نیں، فیر اس توں بعد اوہ یو اے ای وغیرہ نکل گئے نیں۔ نواز شریف صاحب جیہڑے نیں، اوہ تہانوں پتہ ہی ہے کہ انگلینڈ رہے، اوتھے جنیوا وغیرہ رہے نیں۔ ہن دسن ڈئے نیں بھئی اوہناں اوپن ہارٹ سرجری کروا ماری ہے۔ نواز شریف صاحب اونی واری اسیں وال نہیں کٹواؤندے سال دے وچ، جنی واری اوپن ہارٹ سرجری اوہناں دے کھاتے چ پا دیندے نیں۔ او بھئی، اوہ چنگے بھلے نیں، اللہ اوہناں نوں صحت دیوے، اوہ ٹھیک ٹھاک نیں اور اوہناں نوں اللہ لمی زندگی دیوے۔ ایہہ نون لیگ والے جس ویلے ذرا تھوڑے جیہے پریشر چ آؤندے نیں، ایہہ نواز شریف صاحب the open heart surgery کھول دیندے نیں۔ میری سمجھ توں باہر ہے بھئی ایہہ کرنا کی چاہندے نیں۔ میرا مطلب یار، انج نہ کرو کوئی، میرا مطلب داڑھ تے نہیں پڑھواؤندے نا، جیہڑے بار بار داڑھ دے وچ کھوڑ ہو جاندی ہے تے اوہ ڈینٹسٹ کول جا کے تے بار بار داڑھ پڑھواؤندے نیں۔ ایہہ اوپن ہارٹ سرجری ہے بھائی جی۔ اک واری بندے the open heart surgery ہوئی ہووے نا، تے اوہ بس فیر ہل ہُل جاندا ہے۔ اس توں بعد بندے کولوں سدھا جیہڑا نا، اوہ نہ کھلوتا جاندا تے نہ تریا جاندا۔ ویکھ لو جنہاں دی ہوئی ہے، اللہ شفا دیوے اوہناں نوں وی جنہاں دی ہوئی ہے، تے اللہ میاں صاحب دی کدے وی اوپن ہارٹ سرجری نہ کرے، بلکہ اوہناں نوں لمبی زندگی دیوے، صحت دیوے، حیاتی دیوے۔ ایہہ نون لیگ والیاں دی میری سمجھ توں باہر ہے کہ ایہہ میں جس طرح تہانوں دسیا نا بھئی جس ویلے نواں کٹا کھلدا ہے، اس ویلے اوہناں the open heart surgery اوہناں دے گل پا دیندے نیں۔ ہن جس ویلے اوتھے پائی ہے اوپن ہارٹ سرجری، اوہ شکیل صاحب خود گئے سن کمرے دے وچ پھل لے کے، یاد ہے نا تہانوں؟ اسیں کوریج وی کیتی سی، اوہناں دی ویڈیو وی وکھائی سی۔ اوہ خود گئے سن پھل لے کے اوتھے، اور اوہناں دسیا سی بھئی نواز شریف صاحب سامنے لمے پئے سن، ٹھیک ٹھاک سن، کوئی ایسی اوہناں دی سرجری نہیں۔ پر خواجہ آصف صاحب نے راتی طلعت حسین صاحب دے پروگرام چ کہیا بھئی اوپن ہارٹ سرجری، اوہ وی ڈبل سرجری ہوئی اوہناں نے کہیا دل دی۔ میں آہنا گل ہی مکا کے رکھ دتی، کڑاکے ہی کڈھ دتے ایہناں نے۔ ایہناں نے ہارٹ سرجری نوں تے کوئی شغل مغل ہی بنا لیا۔ میرا مطلب کوئی سیریس لے ہی نہیں رہے اس گل نوں۔ تے لیکن تھوڑا جیہا مہربانی کرو، تھوڑا جیہا گزارا کرو، میں ایہی کہواں گا نواز شریف صاحب نوں۔ اینی واری اینے ٹیوب نوں پنچر لگ جان نا، یقین کرو، دل دا معاملہ تے بڑا وڈا ہوندا ہے۔ اوہ جیہڑا سائیکلاں والا نا، اوہ آہندا، "نہیں بھائی جی، ہن ایہہ ٹیوب نہیں چلنی، نویں پاؤ۔" ایہہ جدوں دل کردا ہے نواز شریف صاحب دا جناب اوپن ہارٹ سرجری کرا دیندے نیں۔ کوئی خدا دا خوف کرو یار، میاں صاحب دا احترام کرو تے اس طرح دیاں گلاں جیہڑیاں نا، اوہ نہ کریا کرو۔ اچھا، نون لیگ دا جیہڑا پھڈا ہے، جیہڑا ایس ویلے پیا ہویا ہے، مریم صاحبہ نے تتے بیان دے دتے نیں، اودھروں شہلا رضا صاحبہ نے تتے بیان دے دتے نیں، اودھروں شرجیل انعام میمن صاحب نے تتے بیان دے دتے نیں۔ تے ایتھوں پتہ ایہہ لگدا ہے ویکھن نوں کہ بھئی بڑا کوئی گھڑمس مچ گیا ہے۔ لیکن اصل تہانوں اسیں دسیا بھئی اصل ایہناں نوں ایہہ دسیا گیا ہے کہ تسیں جیہڑا نا اوہ ہن نورا کشتی آپس چ کرو، صوبائی کارڈ کھیڈو۔ تہاڈا مذہبی کارڈ وی نہیں چلنا۔ اوہدی وجہ تے جو اسرائیل دا معاملہ ہویا سارا، اس توں بعد مذہبی کارڈ وی مک گیا۔ باقی کارڈ سارے تے جیہڑے ایہناں دے کول دو ہی تن ہی کارڈ سن نا، اک مذہبی کارڈ کھیڈدے سن، اک کھیڈدے سن کاروباری کارڈ کہ اسیں کاروبار بڑے چک دیاں گے۔ کاروبار تے ایہناں نے ایہو جیہے چک دتے بھئی کاروباریاں نوں ہی چک دتا ہے۔ اوہ ہن جیہڑے لاہور چیمبر آف کامرس دے صدر نیں، اوہناں نے کل بیان دتا، اوہناں کہیا جی سانوں آرمی چیف نال ملواؤ، ساڈا اس توں بغیر گزارا نہیں ہوندا۔ مینوں پہلے اوہ وی دسن ویسے بھئی آرمی چیف نال وی تسیں 2-3 سالاں توں ملن ڈئے ہو، تے اوہناں نوں مل کے تہاڈا کیہڑا مسئلہ حل ہو گیا؟ کراچی چ وی اوہناں نے بڑیاں بڑیاں لمیاں گلاں کیتیاں سن بھئی ایہہ کر دیاں گے، ایہہ کر دیاں گے، ایہہ کر دیاں گے، ہویا تاں کجھ وی نہیں۔ لیکن بہرحال اوہ وی میرا مطلب ہے کہ ٹاکی پروگرام ہی ہے۔ اوہ وی میرا خیال کسے نے اوہناں نوں آکھیا ہے کہ تسیں ایہہ بیان دیو، کیونکہ ایکسٹینشن والا کم ذرا بڑا گھڑمس مچیا ہویا، اجے تک اوہ کلیئر نہیں ہویا۔ تے ہن ایہہ لڑائی وی شروع ہو گئی۔ ایہہ ہن دل کرے تے ایہدے وچ ایہناں نوں آپے ہی آکھیا ہووے، ایہناں نے دوواں نے صلاح کیتی ہووے بھئی آرمی چیف نوں ذرا آہرے لائیے، آپس چ لڑ پئیے، کجھ وی ہو سکدا ہے۔ پر ہے نورا کشتی، اصل لڑائی دی کوئی وجہ کوئی نہیں۔ اوہدی وجہ کی ہے کہ غور کرو کہ صدر زرداری صاحب دے تھلے پرائم منسٹر ایہناں دا، صوبیاں چ گورنر ایہناں دے، تے اوہ حذیفہ صاحب دسن ڈئے سن سانوں کہ جیہڑے ڈی سی کمشنر نیں ملتان دے وچ، اوہ وی یوسف رضا گیلانی دے پتراں دی مرضی دے لگے نیں۔ تے مینوں دسو فیر اوتھے کیہڑے لڑائیاں نیں تے کیہڑے جھگڑے نیں؟ ایہہ بس ایویں دنیا نوں بیوقوف بنا رہے نیں، ووٹر نوں تھوڑا کنفیوز کر رہے نیں۔ اوہدی اک وجہ ایہہ وی ہے وی پیپلز پارٹی دا پنجاب چ ووٹر کوئی نہیں تے نون لیگ دا سندھ چ ووٹر کوئی نہیں، تے ایہناں نوں لڑن چ فائدہ ای ہے نا۔ پنجاب چ اوہ ووٹ اپنا کنسولیڈیٹ کر لین گے تے سندھ دے وچ اوہ کر لین گے۔ لیکن ہن نہ سندھ چ اوہناں دا رہیا، نہ پنجاب چ ایہناں دا رہیا۔ ہن ووٹ تے نہیں ہے، بددعاواں نیں لوکاں دے کول۔ چلو میں گالاں نہیں آہندا، بددعاواں آکھ دینا، ایہہ ای نیں۔ تے ایہہ ہن لوکاں نوں بیوقوف بنا رہے نیں۔ زرداری صاحب نے محسن نقوی صاحب نوں کراچی سد لیا ہے۔ دوجے پاسے نون نے خبر جاری کیتی ہے کہ میاں نواز شریف صاحب نے، اوہی ڈبل ہارٹ سرجری والے ساڈے میاں صاحب نے، جنہاں دی ہنے ای ڈبل ہارٹ سرجری، آہندے نیں اک واری سرجری ہوئی، ٹھیک نہیں ہوئی، فیر دوہرے کیتی۔ ایہہ ہنے ای خواجہ آصف صاحب آہندے نیں، اوہناں نے وی بیان جاری کیتا ہے۔ ہن دسو، اگر اوہ ایڈے بیمار نیں تے پہلاں ٹھیک ہو کے جنیوا توں چونہاں دناں چ واپس کس طرح آ گئے؟ لیکن چلو، اگر آ وی گئے تے آؤندیاں ای اوہناں آکھیا وی مریم نے جیہڑی بدتمیزی کیتی ہے پیپلز پارٹی نال، ٹھیک کیتی ہے، مطلب اوہناں انڈورس کر دتی ہے۔ تے ایہہ ہن صرف تہانوں فرینڈلی میچ کھیڈ رہے نیں۔ اسد قیصر صاحب نے چنگے نپے نیں ویسے۔ اسد قیصر صاحب جیہڑے نیں قومی اسمبلی چ پاکستان تحریک انصاف توں، اوہناں کہیا فرینڈلی فائر نہ کرو، اگر تسی سنجیدہ ہو، پیپلز پارٹی سنجیدہ ہے تے آؤ، تحریک عدم اعتماد لے کے آؤ شہباز شریف دے خلاف، اور اسی تہاڈا ساتھ دیاں گے تے معاملہ سدھا ہو جائے گا۔ پتہ لگ جائے گا دوہاں دناں دے وچ وی ایہہ معاملہ ہویا ہے کہ نہیں ہویا۔ جناب اسپیکر، ہم پیپلز پارٹی کی یہ فرینڈلی فائر کو جو ہے نا welcome کرتے ہیں۔ ہم سمجھتے ہیں کہ اگر یہ سنجیدہ ہے تو آئیں، عدم اعتماد پیش کریں، ہم اس کے ساتھ دے دیں گے۔ عدم اعتماد میں اس حکومت کو فارغ کرنے میں ہم اس کا ساتھ دے دیں گے۔ ابھی آئیں، میں آفر کرتا ہوں اپنی طرف سے، اگر یہ عدم اعتماد پیش کرتے ہیں تو ہم پورا سپورٹ کریں گے اس کو۔ تے پیپلز پارٹی ایسے تنخواہ تے کھیڈے گی، کوئی ہور رولا نہیں ہے۔ اوہ الگ گل ہے وی اک دوجے نوں پہلاں اوہ باندر کہیا سی اوہناں نے، جیہڑے اوہ اپنے ہے نیں دادا جی، رضی دادا صاحب۔ تے ہن حذیفہ رحمان صاحبہ نے پیپلز پارٹی دی رہنما ناز بلوچ دے منہ تے ایہناں نوں خچر آکھ دتا ہے، پیپلز پارٹی نوں آکھیا جی گھوڑے تے خچر دا کوئی مقابلہ نہیں۔ تے ایہہ ہن پتہ نہیں اوہ ناز بلوچ صاحبہ نوں، محترمہ نیں ساڈے لئی تے خاتون نیں، اوہناں نوں خچر کہہ رہے سن یا پیپلز پارٹی نوں کہہ رہے سن، ایہہ مینوں نہیں پتہ۔ لیکن جیہڑا کلپ چل رہیا اوہدے وچ تے رضی دادا توں وی کم جیہڑا اوہناں نے گانہہ چک دتا ہے تے ایہناں نوں خچر کہہ دتا ہے۔ لیکن جس طرح میں تہانوں دسیا وی ایہناں نے ایس تنخواہ تے کم کرنا ہے، سب جھوٹو جھوٹ 44 ہے، ہور کجھ نہیں ہے۔ پنجاب حکومت دے کول سستی اداکاری لئی وقت نہیں ہے، ایہہ عظمیٰ بخاری صاحبہ نے کہیا ہے۔ مہنگی لئی ضرور ہیگا، ظاہر ہے۔ اوہناں نے بیان تے دتا کہ پنجاب حکومت دے کول سستی اداکاری the time نہیں ہے۔ تے اسی باجی کولوں ایہہ پچھ سکدے ہاں کہ باجی، فیر کی مہنگی اداکاری دا وقت ہے تہاڈے کول کوئی؟ کہ میرا مطلب اوہدا تے وقت ای وقت ہے۔ تے نال ظاہر ہے اوہ باجی نے سانوں دسیا وی اوہ لفظ ایڈا خراب نہیں، میں تے اوہنوں خراب ای سمجھدا ساں۔ باجی آہندی بابا جی دا ٹھلو جیہڑا ہے اوہ ٹھیک لفظ ہے۔ تے پنجاب حکومت کول سستی جیہڑی ہے اوہ اداکاری the time نہیں ہے، کیونکہ اوہناں دے کول تے بابا جی دا ٹھلو ہے، اوہدے نال ای پوری دی پوری حکومت جیہڑی ہے اوہ چلا رہے نیں۔ باجی نے آپ دسیا، میں نہیں، اوہناں آکھیا ایہہ بڑا چنگا لفظ ہے۔ اچھا جی، وقار ستی صاحب، ایہہ وی اک ماشاءاللہ بھونڈ قسم دے ٹاؤٹ نیں۔ ایہناں کہیا کہ پیپلز پارٹی دے خلاف ٹویٹ واسطے مینوں 10 لکھ روپیہ دتا ہے۔ او بھائی میرے، خدا دا ناں لے، میرے خیال دے وچ تینوں بھجی چھلی لے دئیے تے توں اوہتے ٹویٹ کر دینا ویر میرے۔ 10 لکھ روپیہ، وقار ستی صاحب، او خدا دا ناں لوو۔ پر اوہناں آکھیا جی میں نہیں ٹویٹ کیتا، مینوں پیپلز پارٹی دے خلاف ٹویٹ کرن واسطے آکھیا گیا، لیکن میں کہیا میں نہیں کرنا۔ اچھا، نکا چاچا جیہڑا ہے، اوہ اپڑیا اوتھے ملیشیا۔ اوہناں اوتھے جا کے نواں ای کٹا کھول دتا ہے۔ اوہناں اوتھے اقبال دی شاعری سنانی شروع کر دتی۔ اوہناں آکھیا، خودی کو کر بلند اتنا۔ بئی کنا کو کرے ہن خودی اپنے آپ نوں بلند؟ تسی وی تے کوئی کرو۔ تہاڈے اگر ٹائر ٹیوب چ ہوا ای نہیں تے کلے جیک نال لا کے تے گڈی نہیں چلنی۔ بہرحال، پہلاں شہباز شریف صاحب نے اوتھے حرکتاں کیہڑیاں کر چھڈیاں نیں جوکراں آلیاں، جوکر ای کہواں گا معذرت نال، اوہ پہلاں ویکھ لو۔ تے ملیشیا دا پرائم منسٹر وی ہتھ بنھے ویکھن ڈیا وچارا وی یار میں کیہنوں سد بیٹھا، ایہہ کون لوک نیں، ایہہ کون آ گئے نیں ایتھے؟ بہرحال، ایہہ سنو پہلاں کیتا کی ہے۔ خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے، raise yourself, your own self to such an height through these interventions, not through arrogance, not through ego, through untiring efforts, selfless efforts, sacrifice, blood and sweat, to a level God will himself ask you, "O human being, O Muslim, what is your desire?" This is the height of glory, apex of glory, touching heights of glory. سو خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے؟ So I think this is what is the context of Iqbal's philosophy. سن لیا جے؟ ایہہ ہن میں کی کہواں، اس حماقت دے اتے میں کی کہواں؟ بہرحال، ایہناں نوں کوئی ایہہ دسے بھئی جڈی تسی خودی دا بیڑا غرق کیتا اے اپنی دا، تے ہن تے جناب تہاڈے کول تے اوہ باجی عظمیٰ نے دسیا، بابا جی دا ٹھلو والی گل ای اے، ہن خودی خودی والی گل کوئی نہیں اے، مہربانی کر کے۔ تے نہ تہاڈی خودی نوں ہن جنی مرضی ایہہ چ ہوا بھرو، اس ٹیوب چ جنے پنچر ہو گئے نیں، ایہہ ہن خودی اتے نہیں جانی۔ ایہہ خودی جیہڑی اے نا، ایہہ بس ختم شد ہو گئی اے۔ تے ایہہ ہن میرا مطلب اے کہ پہلے تسی جالب نوں پڑھدے سو، ہن اقبال صاحب دے مگر پے گئے جے۔ ہن مطلب تسی جیہڑے ساڈے کوئی فور فادرز نیں پاکستان دے، اوہناں دی وی ہن شاعری جیہڑی، اوہدا مذاق بنواؤ گے پوری دنیا دے وچ۔ سمجھ نہیں اے۔ بہرحال، پتلی تماشا اے، جتھے جاندے نیں، اوتھے میں تہانوں دسیا بھئی ایہہ پپٹ اے اور اوتھے جتھے وی جاندے نیں، اوتھے پتہ نہیں کیہڑا کیہڑا کم کردے نیں۔ اچھا جی، باجی نے اک اچھا فیصلہ کیتا اے۔ باجی نے کیتا اے کہ مریم نواز نے LDA نوں، لاہور ڈویلپمنٹ اتھارٹی نوں بیوٹی پارلرز دے اتے ٹیکس لاؤن توں منع کر دتا اے۔ بھئی ایہہ کم ٹھیک کیتا اے، ایس کمیں لاؤ لوکاں نوں کہ بیوٹی پارلرز دے اتے جیہڑا اے اوہ ٹیکس جیہڑا اوہ نہیں لاؤنا چاہیدا۔ ایہہ باجی نے کہیا، چلو چنگا اے۔ میرا مطلب اے کہ باجی نوں اور دوسریاں جیہڑیاں بھیناں نیں، ساریاں جاندیاں نیں اوتھے، اوہناں ساریاں نوں فائدہ ہوئے گا۔ ایہہ تے چلو اک اچھا فیصلہ کیتا، برا نہیں کیتا۔ اچھا جی، اگوں ہن عوام نے اک مطالبہ کیتا اے سوشل میڈیا تے کہ شہباز شریف نوں لکی ایرانی سرکس دے نال پاکستان دے مختلف شہراں چ گھلو، باہر نہ گھلو۔ جو اوہناں نے ایہہ خودی دے اتے کیتا اے نا باہر جا کے، اس توں بعد پاکستانی جیہڑے نیں اوہ سوشل میڈیا تے ایہہ پچھ رہے نیں کہ جی ایہناں نوں ہن لکی ایرانی سرکس دے کے تے پاکستان چ بھیجو سارے شہراں دے وچ، تاکہ جیہڑی سرکس باہر وکھاؤندے نیں، پاکستان وکھان، کوئی عزت تے پاکستان دی بچ جائے نا۔ جو کجھ ایہہ باہر جا کے کردے نیں، اوہدے نالوں چنگا اے اوہی کم ایتھے پاکستان دے وچ کر لین تے چنگا اے۔ بہرحال، ایہہ وی اک مطلب کہ جگ ہسائی نہ ہووے، اوہی تفریح پاکستان چ لبھ جائے۔ اگوں ارشاد بھٹی صاحب کہندے نیں کہ حبیب جالب صاحب جیہڑے نیں، اوہناں دے شعر پڑھدے سن شہباز شریف، اوہناں دی بیٹی دا وظیفہ بند کر دتا تے اوہ اج کل ٹیکسی چلاندی اے۔ اچھا، اک پہلی گل تے ذہن چ رکھو کہ اگر اوہ ٹیکسی چلاندے نیں تے کوئی بری گل نہیں اے، محنت دے وچ عظمت اے، اسی اوہناں نوں سلام کردے آں۔ لیکن اگر ایہناں اوہناں دا کوئی وظیفہ لایا سی تے اوہ لگا رہن دینا چاہیدا سی، یا پچھلی حکومت نے لایا تے لگا رہن دینا چاہیدا سی۔ ایہہ تے کوئی بندے دے پتراں والی گل نہیں کہ ایہناں نے اوہنوں بند کر دتا اس نوں، اس وظیفے نوں۔ لیکن ایہہ والی جیہڑی حکومت اے، خواتین دے نال ویسے ای دھکا کر کے بڑی راضی اے۔ اگلی خبر لے لو، رابعہ اقبال، اقرا رفیق، ایہناں نوں اڈیالہ جیل دے سامنے کیک کٹن دے جرم دے وچ دہشت گردی دی FIR پا کے تے ایہناں نوں گرفتار کیتا سی عمران خان دا کیک کٹن دی وجہ توں۔ ایہہ ہن بری ہو گئیاں نیں۔ ایہہ ہن تسی ویکھ لو، کیک کٹن دے اتے خواتین دے اتے انسداد دہشت گردی دے مقدمے دے کے تے ایہناں نے گرفتار کیتا سی۔ اچھا جی، اج کل اقرار الحسن صاحب ساڈے دوست بڑے اج کل مچھرے نیں تے بڑے الٹے سدھے الزامات عمران خان تے تے سب تے لاؤندے نیں۔ ایڈے الٹے سدھے کہ دل وی اتے نہیں کردا گل کرن نوں۔ پتہ نہیں اس منڈے نوں کی ہو گیا، کیہڑی شے دی کسے دے ہتھے چڑھ گئی اے، کڈا کو مجبور ہو گیا، مینوں نہیں پتہ۔ پر ایہو جیہا منڈا ہے نہیں سی، لیکن بہتا مجبور اے۔ جس طرح اوہدیاں اس انٹرویو چ اکھاں باہر سن اور جنا اوہ ڈپریشن اور پریشر چ اے، لگدا اے کہ کوئی بلیک میلنگ یا کوئی ہور معاملہ ایہدے وچ انوالو اے، کیونکہ ویسے ایہہ منڈا اس طرح دا نہیں اے۔ میرا نہیں خیال کہ ایہو جیہیاں گھٹیا گلاں اوہ آپ نہیں کر سکدا۔ ایہہ کوئی اوہدے کولوں کروا رہیا، کوئی پچھے گھٹیا بندہ اے جیہنے کوئی فلم، ویڈیو، کوئی وی شے۔ بہرحال، اوہناں دے کولوں ہن سوال پچھیا گیا اے کہ تسی ساری دنیا گھمدے او، دبئی نہیں جاندے، سنیا تسی اوتھے کوئی فراڈ کیتا اے۔ اوہدے جواب چ اوہناں نے کہیا کہ میں 2010 تک اوتھے رہ کے آیا۔ تے اوہناں کہیا، 2010 توں بعد کدے گئے او؟ اوہناں کہیا، نہیں، میں 2010 توں بعد کدے نہیں گیا۔ تے اوہناں کہیا، فیر اکٹھے ای چلیے۔ تے اقرار صاحب نے کہیا، چلاں گے۔ ایہہ ویسے میرے لئی وی حیرانی دی گل اے، کیونکہ ARY چ نوکری کردے نیں، ARY دا کافی سارا کم اوتھے اے تے کراچی دے نال ای اتلے پاسے دبئی اے، تے اوتھے تے ایہناں نوں بڑا فریکوئنٹلی جانا چاہیدا، کیوں نہیں جاندے؟ ایہہ وی اک بڑی، کوئی تسی ایہہ سمجھ لو کہ ایہدے وچ وی کوئی راز ای ہوئے گا، میں ایہہ کہہ سکدا۔ اجے سانوں کیونکہ پتہ نہیں تے اسی ایہدے تے مزید گل بات نہیں کر سکدے، لیکن ایہہ میرے واسطے وی بڑی حیرانی دی گل اے کہ اقرار الحسن صاحب جیہڑے نیں، اوہ لاگے رہندے ہوئے وی دبئی جیہڑے نیں، اوہ نہیں جاندے۔ اچھا جی، اس توں پہلے کہ گانہہ چلیے ذرا، اگلے پاسے وی اک دو خبراں ہے سن، لیکن میں تہاڈے کولوں اجازت لین توں پہلاں ایہہ گل دسنی اے کہ ایہہ جیہڑا کشمیر دے وچ جو سارا معاملہ ہویا اے، تسی ویکھیا اوتھے جس طریقے نال شوکت دکاندار صاحب جیہڑے کتاباں دی دکان سی اوہناں دی، اوہناں دے مقامی لیڈر، اوہناں جس جرات دے نال مقابلہ کیتا فیلڈ مارشل صاحب دی ساری رجیم دا، اور شکست وی دتی اور اپنے سارے مطالبات وی منوائے، جتھے اسی اوہناں نوں شاباش دینے آں۔ اس تحریک دے وچ ظاہر اے شوکت صاحب نوں، اوہناں دے ساتھیاں نوں تے شاباش اے، لیکن عام جیہڑا کشمیری اے اوہنوں شاباش بڑی اے، کیونکہ عام کشمیری نکلیا، کھلوتا، دلیری کیتی، لاشاں وی ڈگیاں اوتھے، تہانوں پتہ اے 12 دے قریب بندے شہید ہو گئے۔ باقی عوام ہوندی کسے ہور جگہ دی، کسے ہور ملک دی، ہو سکدا بھج بھج جاندی، لیکن اوہ ڈٹ کے کھڑے رہے۔ لاشاں دین دے باوجود وی اوہناں انکار کر دتا کہ اسی پچھاں نہیں ہٹنا۔ اور ایہہ سارے معاملے دے وچ اوہناں نے اپنے مطالبات منوا لئے۔ لیکن ایہدے وچ اک بڑا انٹرسٹنگ فیکٹر سامنے آیا۔ گل تے تہانوں مزاحیہ لگے گی، لیکن واقعی اس حکومت دی حماقت ای میں کہہ سکدا، ہور کجھ نہیں۔ کسے نے کمنٹری کیتی کہ ایہہ کامیاب کراؤن دے وچ ایہناں دا وی ہتھ اے۔ جدوں موبائل فون بند کر دیندے نیں، جدوں موبائل فون بند کر دیندے نیں، لوکی جیہڑے موبائل فون تے آہرے لگے نیں، کوئی ڈرامہ ویکھ رہیا، کوئی فلم دیکھ رہیا، کوئی ہور چیز دیکھ رہیا، اوہ سارے ای ویہلے ہو کے احتجاج لئی فیر آہندے نیں گھروں باہر نکلیے۔ ظاہر اے، ایس ویلے لوکی موبائل فون دے اتے کوئی وی لاگ سن رہیا، کوئی فلم دیکھ رہیا، کوئی کجھ کر رہیا۔ جس ویلے تسیں اوہ بند کر دیو گے تے لوکی کی کرن گے؟ جدوں تسیں ڈیٹا بند کر دیو گے موبائل فون دا، لوکی کی کرن گے؟ باہر نکلن گے۔ باہر نکل کے اپنا جیہڑا اوہ غصہ کڈھن گے فیر۔ ایہہ ذرا کمنٹری سنو اک واری کہ ایہہ کمنٹری ہے کی ایہہ ساری گل تے۔ تہانوں لگے گی ذرا مزاحیہ گل، لیکن گل سچی جے۔ تے ایتھوں تسیں ایہہ وی حساب لا لو بھئی ایہہ کڈے ڈفر نیں کہ ایہناں نوں سمجھ نہیں آندی، اپنے خلاف آپے ای کم کردے نیں اور عوام نوں وجہ پرووائیڈ کردے نیں کہ عوام ایہناں دے خلاف ہور شدومد دے نال ایفرٹ کرے۔ ایہہ سنو۔ پتہ نہیں کیہڑا بندہ گورنمنٹ کی مشورہ دئی اے بھائی سروس بند کرنے نال انتشار نہیں پھیلنا۔ او لالا، سروس بند کرنے نال زیادہ انتشار پھیلنا۔ جانو مانو والے وی ویہلے ہوئی جانے نیں، اوہ وی باہر نکلی اچھنے نیں۔ مطلب ہر بندہ ای ویہلا ہوئی جانا موبائلاں توں بغیر۔ اوہ سارے آہنے نیں ویہلے نالوں چنگا اے باہر جلنے آں، جیہڑے فیر شغل میلہ لانے آں، ٹائم پاس ہوئی جاسی۔ او بھائی، ایہہ انٹرنیٹ اور موبائل سروس بحال کرو، نہیں تے ایہناں جیہڑے ہور گھر کوئی لیٹے ہن، اوہ وی نکلی اچھسن نے۔ سن لیا جے؟ لو، مینوں ایتھوں دیو اجازت تے رب راکھا۔